بسم اللہ الرحمن الرحیم۔ تمام سامعین اور شعراء کرام نوں میری طرفوں السلام علیکم۔ شعراء کرام دی نذر دوہڑا، بھائی حاجی افضل ناز صاحب، کہ میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شعراں نال پیار اے۔ میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شعراں نال پیار اے۔ اے ساڈے ادب دی شالا جگ اتے رہ وسدی ساندل بار اے۔ منگاں خیر ادیباں لوکاں دی، جو ہر شاعر میرا دلدار اے۔ ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا ناں مشہور اسرار اے۔ بھائی رمضان باسط، کداں دسدے تے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کریندا اے۔ بھائی جگنو کاواں صاحب، اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کریندا اے۔ اے دولت دی پھٹ توں بے دردا، ودا سانوں دور کریندا اے۔ ساڈا نازک دل ای کچ وانگوں، کہیں دے آکھے چور کریندا اے۔ مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کریندا اے؟ بھائی احمد فراز کاواں، بھائی جگنو، کہ تیرے نال میں سانگاں گڈھ بیٹھاں، سارے ملخ دا بھارا چا کے۔ آ تیرا سانگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا کے۔ بھائی نجم، جناب عاطف خان بلوچ، بھائی افضل ناز صاحب، کہ میں تیرا ہاں تے تیں دا رہساں۔ بھائی عمر دراز ملانا صاحب، میں تیرا ہاں تے تیں دا رہساں، کر وعدے یار توں مکر گیوں۔ آ تیرے نال نبھیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ دھکا مار کے بے پروائیاں دا سٹ منہ دے بھار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار؟ استاد ظفر عباس ثمر بھروانہ صاحب، اک دل نال گل کہ دساں کی میں تینوں دل کملا، تیرا کی نقصان ہو گیا ہے۔ دساں کی میں تینوں دل کملا، تیرا کی نقصان ہو گیا ہے۔ اے جیہڑا تیرے حکم منیندا ہا، او نافرمان ہو گیا ہے۔ جیندے نال آہی رونق زندگی دی، لاغرض انسان ہو گیا ہے۔ اسرار ہن توڑ نبھاون دا، ساڈا وہم گمان ہو گیا ہے۔ دوستاں دی نذر اک سسی دا بند کہ میں، استاد ثمر صاحب، کہ میں خاصاں نال مخاطب ہاں۔ بھائی نجم، کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ لائیو سن رہے ہن میرے بھائی محسن بلوچ آ ملتان توں۔ جناب دی نذر دوہڑا کہ اروار نکلدیاں ڈھائیں سن کے جھب واسی پار دا آویں۔ اے اچا لے کے ناں میرا ویناں وچ رکھ بھرم پیار دا آویں۔ میرے مر گیاں میرا منہ ویکھن لقمان بیمار دا آویں۔ میری قبر تے لازمی پھل پاون توں سجن اسرار دا آویں۔